السلام اے نور اول کے نشان، السلام اے رازدار کن فکان، السلام اے داستان بے کسی، السلام اے چارہ ساز بے کساں، السلام اے دست حق باطل شکن، السلام اے تاجدار ہر زمان، السلام اے رہبر علم لدن، السلام اے افتخار عارفان، السلام اے راحت دوش نبی، السلام اے راکب نوک سینا، السلام اے بو ترابی کی دلیل، السلام اے شہباز لامکان، السلام اے ساجد بے آرزو، السلام اے رازدار قدسیاں، السلام اے ذوالفقار حیدری، السلام اے کشتہ تسلیم جان، السلام اے مستی جام نجف، السلام اے جنبش کون و مکان، السلام اے راز قرآن مبین، السلام اے ناطق راز نہان، السلام اے ہم نشین ریگ دشت، السلام اے کج کلاه خسروان، السلام اے در دین مصطفیٰ، السلام اے معدن علم روان، السلام اے گوہر عین علی، دین پیغمبر کے عنوان جلی،